نبی دا گھرانہ بڑی شان والا، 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 امام مصطفیٰ دے گھرانے تو صدیقے، نبی دا گھرانہ بڑی شان والا، نبی دا گھرانہ بڑی شان والا، امام مصطفیٰ دے گھرانے تو صدیقے، جتھوں ساری خلقت نو خیرات ملدی، جتھوں ساری خلقت نو خیرات ملدی، امام آسمانے تو صدیقے، نبی دا گھرانہ بڑی شان والا، نبی دا گھرانہ حسنین کو اپنے موڑھے بٹھا کے، نوحہ کو ہٹا وچے زلفان پاکے، مدینے جگلیاں جیچ ٹردے ہو سو، مدینے جگلیاں جیچ ٹردے ہو سو، کلا پڑ جاؤں زبانے تو صدیقے، نبی دا گھرانہ بڑی شان والا، نبی دا گھرانہ بڑی شان والا، امام مصطفیٰ دے گھرانے تو صدیقے، نبی دا گھرانہ بابا جلالا جو مولا علی تے ہماری تصوڑے، نبی سیدھی بڑے دید صدیقے، کائنات ساری بڑے دید صدیقے، کائنات ساری، حسین و حسن دے بنانے تو صدیقے، کو سبحان اللہ، ہر کو اپنے رشتہ دار پیارے قربان اللہ، حضور دے نواسیاں تو کتنی شان دے مالک، جنہاں دی ماں جنتی عورتاں دی سردار، جنہاں دا بابا جنت دیا ٹکٹا ونڈے، جنہیں آپ جنتی جوان دے سردار، شیر دوبارہ سما سما بابا جنہاں دا جو مولا علی تے امری تصوڑے، نبی سیدی تھی بڑے دید صدیقے، یہ ساری کائناتے بڑے دید صدیقے، یہ کائنات ساری، حسین و حسن دے بنانے تو صدیقے، نبی دا گھرانہ بڑی شان والا، نبی دا گھرانہ، یزید بھی شہزادہ تے حسین بھی شہزادہ، کا یکن معاذ اللہ حسین باغ گیا، کا یکن حسین شاہی دی خاطر گیا، پتر اسی میدان معاشر جو حسین کتنی شان دا مالکہ، شیر سو کی مانتا رہوے معاشر کو سی حکومت نہ دی، ہر کہیں کو سی ضرورت نہ دی، نہ اس دن پیا تسیدان دا پلہ، نہ اس دن پیا تسیدان دا پلہ، او بچ سینہ دے بہانے دے صدقے، تشریف فرما حضور فرمایا
جڑا میری آل دے نال محبت کرے رب بھی اون نال پیار کرے دے میں محمد بھی اون نال پیار کرنا او جے نال نبی پیار کرے جے نال رب پیار کرے انشاءاللہ اون دا بیڑا پارے معاشر کو سی حکومت نہ دی ہر کہیں کو پاسی ضرورت نہ دے نہ اس دن پیا چسدان دا بلا جنا اس دن پیا چسدان دا بلا او بچسی نہ دے بہانے تو صدے کے نبی دا گھرانا بڑی شان والا نبی دا گھرانا ہر نمازی التحیات بردے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اناتے روزانہ پڑھا کر درود حشر دے دی پل دے حسن موجود اللہ جو قرآن دی آیت وقفوہم انہم مسئولون پول صراط سے سوال کی تبھی دی حال لکھا کا دنیا تے رہ کے نبی دی آل دنال پیار کرنا ہمیں یا سردہ رہ گیا ہمیں نہ کھیڑا سی شیخ سمال فرماؤ ذاتے روزانہ پڑھا کر درود حشر دے پلتے حسن موجود تیرے اوکھے ویلے صدقہ معاصر جڑے اوکھے ویلے صدقہ معاصر صدق میں سے یرانے تو صدقے نبی دا گھرانا بڑی شان والا نبی دا گھرانا بڑی شان والا مصطفیٰ دے گھرانے تو صدقے نبی دا گھرانا